صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ خود خالق مدنی یاردہ خود خالق مدنی یاردہ میلاد منایا ہے خود خالق مدنی یاردہ میلاد منایا ہے او عالم ارباد جلسہ کرایا قد جاکم من قد جاکم من اللہ خود آکے نور اللہ خود آکے نور اللہ تو من نامن قرآن بڑی مہربانی علامہ صاحب تو من نامن قرآن اے صاف آیا ہے خود خالق مدنی یاردہ حضور غلامو جس وقت توانے تے میرے سونے نبی دی ولادت ہون پئیے رب العالمین نے حکم فرمایا حضرت جبریل علیہ السلام کو اللہ نے فرمایا آئے جبرائیل جنت دے اندر ون نورانی جھنڈے چاوا حضرت جبریل علیہ السلام نورانی جھنڈے چاہن اللہ فرمایا زمین دے اٹھے ون ایک مشرق لا دے بیا مغرب لا دے بیا کعبے دی چھاتے لا دے کعبے دی چھاتے لا دے اللہ نے جھنڈے لوا دے اعلان کیتا ہے میرے یار دا میلاد مناون بھی چاہیے تے جھنڈے چاون بھی چاہیے حکم ہو یا رب جلیل حکم ہو یا رب جلیل چا جھلدے ترے جبریل چا جھلدے ترے جبریل وے رب مشرق مغرب کعبے تے رب مشرق مغرب کعبے تے جھنڈا لوایا ہے خود خالق مدنی یاردہ